بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير جہان رنگ اللہ پاک نے اس اندر بے شمار مخلوقات پیدا فرمائیاں نے تمام مخلوقات وچوں اللہ نے تین مخلوقات نو صاحب عزت و تکریم بنایا ہے۔ نمبر 1 انسان، نمبر 2 جن، نمبر 3 فرشتے۔ بحوالہ صحیح مسلم راویہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام نے فرمایا فرشتیاں نو اللہ پاک نے نور تو بنایا ہے، جنہاں نو اللہ پاک نے اگ دی چنگاری تو بنایا ہے، اور انساناں نو بما وصف لکم، جنہیں کہ قرآن پاک اندر ذکر آ گیا ہے کہ اللہ پاک نے انساناں نو مٹی تو بنایا ہے۔ ما اختصار آج جس مخلوق دا ذکر کرن دا ارادہ ہے وہ ہے فرشتے۔ عربی دے اندر فرشتے نو ملک کہندے نے، ملک میم لام اور چھوٹا کاف، ملک۔ اگر لام دے نیچے زیر پڑھیے ملک، ادھے تو مراد بادشاہ، اور اگر لام دوتے زبر پڑھیے ملک، ادھے تو مراد فرشتہ۔ ملک دی جمع ملائکہ ہے، اور قرآن کریم اندر لفظ ملائکہ تقریباً 73 بار آیا ہے۔ مشرکین مکہ اے عقیدہ رکھ دے سن کہ جڑے فرشتے نے وہ اللہ پاک دیاں بیٹیاں نے، معاذ اللہ۔ اللہ تو لات بنا لیا، منان تو منات بنا لیا، عزیز تو عزا بنا لیا، لات منات عزا۔ انہاں دا نظریہ سی کہ یہ تین اللہ پاک دیاں بیٹیاں نے، معاذ اللہ۔ دور حاضر دی اندر بھی لوگ فرشتیاں دے بارے طرح طرح دے عقائد رکھ دے، اور فرشتیاں دے ذریعے بھی اللہ پاک نال شرک کیتا جاتا ہے۔ بعض دفعہ تعویذات کرن والے یا دے تعویذات ویکھے گئے تے انہاں تے لکھیا ہوندا ہے چاراں کونیاں تے یا جبرائیل یا میکائیل یا اسرافیل یا عزرائیل۔ اس واسطے ضروری سی کہ فرشتیاں دی ڈیٹیل انسانیت دے سامنے رکھی جائے۔ اللہ سبحانہ وتعالی نے اس غرض و غایت کے تحت اپنی کتاب مبین اندر ملائکہ دا کچھ تذکرہ فرمایا ہے۔
میں بھی اختصار نل چند ایک آیات اور چند قرآن پاک دی آیات اور احادیث دی روشنی دے اندر تو ہاڑے سامنے ذکر کرنگا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا الحمدللہ فاطر السماوات والارض جاعل الملائکۃ رسلا اولی اجنحۃ مثنی وثلاث ورباع یزید فی الخلق ما یشاء ان اللہ علی کل شیء قدیر۔ فرمایا اللہ واسطے تمام تعریفاں جو بنان والا زمین و آسمان دا۔ فاتر دا معنی ہوندا ہے بنان والا بھی بسان والا بھی۔ فاتر السماوات والارض زمین و آسمان نو بنان والا تے بسان والا۔ اگے فرمایا جاعل الملائکۃ رسلا فرشتیاں نو بنان والا۔ کچھ فرشتیاں نو اللہ پاک نے بعض فرشتیاں نو اللہ پاک نے پیغام رسا بنایا ہے جڑے آسمان تو اللہ دا پیغام زمین تے لے کے آندے نے۔ اور فرمایا اولی اجنحۃ مثنی بعض فرشتیاں نو اللہ پاک نے دو پر عطا کیتے نے۔ وثلاث بعض فرشتیاں نو اللہ پاک نے تین تین پر عطا فرمائے نے۔ ورباع بعض فرشتیاں نو اللہ پاک نے چار چار پر عطا فرمائے نے۔ یزید فی الخلق ما یشاء فرمایا اللہ پاک اپنی تخلیق اندر جویں چاہتا ہے اضافہ فرماندا ہے۔ یعنی کئیاں فرشتیاں دے پر چاراں تو بھی زیادہ۔ حدیث پاک اندر آندا ہے صحیح البخاری کی روایت کتاب التفسیر اندر آندی ہے۔ راوی دا نام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرماتے نے نبی پاک علیہ السلام نے فرمایا میں جبریل امین نو اپنی زندگی دے اندر دو دفعہ اصلی شکل اندر دیکھا ہے۔ نبی پاک نے فرمایا میں دیکھا جبریل امین نو زمین و آسمان دے درمیان اندر جبریل امین نے اپنے دو پر کھولے ہوئے، ایک پر مشرق اندر دوسرا پر مغرب دے اندر۔ اتنے بڑے دو پر جبریل امین دے اور اللہ پاک نے انج دے جبریل امین 700 پر عطا فرمائے۔ ایک روایت اندر آندا ہے اللہ پاک نے انج دے جبریل امین 600 پر عطا فرمائے۔ اللہ اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے قرآن دا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن سورہ النجم آیت نمبر 26 اور 27 فرمایا وَكَمْ مِن مَلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تُغْنِي شَفَاعَتُهُمْ شَيْئًا إِلَّا مِن بَعْدِ أَن يَأْذَنَ اللَّهُ لِمَن يَشَاءُ وَيَرْضَىٰ إِنَّ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ لَيُسَمُّونَ الْمَلَائِكَةَ تَسْمِيَةَ الْأُنثَىٰ
فرمایا وَكَمْ مِن مَلَكٍ فرشتے کنے نے آسمان اندر کنی تعداد فرشتیاں دی نبی پاک علیہ السلام فرما دینے فرمایا کائنات دے لوگو آسمان دی اندر چرچراہٹ آسمان چر کر دے فرشتیاں دے وزن دی وجہ تو فرشتیاں دے پار دی وجہ تو جویں چھت تے بندے زیادہ کھومن تے نیچے بیٹھن والے بندیاں نو چر دی آواز آندی ہے فرمایا اسی طرح آسماناں تے فرشتیاں دا بدن اتنا ہے کہ آسمان جڑا چر کردا ہے آسمان اندر چرچراہٹ دی آواز ہے فرمایا ایک بلشت بھی جگہ ایسی نہیں کہ جس جگہ تے آسمان اندر کوئی فرشتہ اللہ دے سامنے سجدے وچ نہ ڈگیا ہویا ہوئے ہر ایک بلشت دی جگہ تے فرشتہ سجدی اندر گریا ہے اللہ دی حمد و ثنا کردا ہے اللہ دی کبریائی بیان کردا ہے اور دوسری روایت اندر فرمایا ستویں آسمان دے اوپر اللہ پاک دا ایک کھارے جدا نام بیت المعمور جویں خانہ کعبہ بیت العتیق ایویں ستویں آسمان تے بیت المعمور بیت العتیق دا طواف انسان کر دینے بیت المعمور دا طواف فرشتے کر دینے بیت العتیق اندر نمازاں انسان پڑھ دینے بیت المعمور اندر نمازاں فرشتے پڑھ دینے اور نبی پاک نے فرمایا روزانہ بیت المعمور دی اندر 70,000 فرشتہ داخل ہوندہ ہے داخل ہو کے طواف بھی کردہ ہے اللہ دی حمد بھی کردہ ہے اللہ دی کبریائی بھی بیان کردہ ہے اللہ پاک دی بڑائی بھی بیان کردہ ہے اور 70,000 فرشتے دے وچوں جڑا فرشتہ باہر نکلاندہ ہے فرمایا قیامت تک دوبارہ بیت المعمور وچ جان دیو دی باری نہیں آندی اتنے فرشتے اللہ کی عبادت کرنے والے اتنے فرشتے اللہ پاک دیاں حمداں بیان کرنے والے اسی 5 نمازاں پڑھ کے اللہ پاک اتے معدل احسان چڑھانے ہاں اسی پتہ نہیں کڈا بڑا کام کر رہا ہے اسی ایک مسجد بنا کے سمجھنے اسی اسلام جت لیا ہے اسی ایک حج عمرہ کر کے سمجھنے اسلام دا پار سارا لا دیتا ہے حضرات دی وقار ساڈے چو کوئی بندہ ایک نماز بھی نہ پڑھے ایک بری بھی زبان چو اللہ دی حمد نہ کرے اللہ دی حمد اندر کوئی کمی نہیں اللہ پاک دی عظمت و جاہ و جلال اندر کوئی کمی نہیں اللہ پاک دیاں تعریفاں کرن والے فرشتے بڑے زیادہ نے اللہ دیاں حمداں بیان کرن والے فرشتے بڑے زیادہ نے فرمایا وَكَمْ مِن مَلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تغنی شفاعتهم شیئا الا من بعد ان یأذن اللہ لمن یشاء ویرضا انی تعداد اندر فرشتے اللہ پاک دی عبادت کرنے والے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میرے محترم دائیو پتہ لگا فرشتیاں دی تعداد بڑی زیادہ ہے اللہ تو علاوہ کوئی نہیں جاندا انہاں دی تعداد کتنی ہے میرے محترم دائیو فرشتیاں دے نام کیڑے کیڑے نے قرآن و حدیث اندر چاند فرشتیاں دے نام آئے نے میں تواڈے سامنے ذکر کرنا چاہواں گا سب تو پہلا فرشتہ جیدہ ذکر قرآن پاک اندر آیا ہوتا نام جبریل ہے جبریل بھی ٹھیک ہے تے جبرائیل بھی ٹھیک ہے اللہ پاک فرماتے ہیں سورۃ البقرہ آیت نمبر 98 اندر اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر کہہ دیجئے کل من کان عدوا للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال فإن اللہ عدو للکافرین
اللہ اللہ میں قربان جاواں فرمایا محبوب کہہ دیو جڑا بندہ اللہ پاک نال دشمنی رکھدا ہے اللہ دے رسولاں نال دشمنی رکھدا ہے اللہ پاک دے فرشتیاں نال دشمنی رکھدا ہے خصوصاً جبریل امین نال دشمنی رکھدا ہے یہودی لوگ جڑے نے نا وہ حضرت جبریل امین نو اپنا دشمن سمجھدے نے ایک دن یہودیاں دا بڑا بڑا عالم نبی پاک دی خدمت اندر آیا ایدہ نام عبداللہ بن سلام ہے بعد میں مسلمان ہو گیا عرض کردہ ہے اگر تسی اللہ دی نبی ہو میں تواڈے کولوں 3 سوال کرانگا انہاں 3 سوالاں دا جواب نبی تو علاوہ کوئی نہیں دے سکدا میرے آقا فرماندے نے کر سوال انہیں 3 سوال کیتے نبی پاک علیہ السلام تھوڑی دیر بعد خاموش ہو گئے تھوڑی دیر تو بعد نبی پاک فرماندے نے اے ہونے میرے کول جبریل امین آیا ہے جدو جبریل امین دا نے نام سنیا تے کہندا ہے یہ جبریل تے ساڈا بڑا بڑا دشمن ہے انہیں ساڈے بڑیاں تے عذاب لے کے آندا اللہ دے حکم نال ساڈے بڑیاں نو تباہ و برباد کرن والا جبریل ہے این اس وقت اللہ پاک نے سیب دا نزول فرمایا کل من کانا عدوًا للہ وملائکتہ ورسلہ وجبریل محبوبہ انہاں نو کہہ دیو جڑا جبریل دا دشمن ہے اور رب جلیل دا دشمن ہے اللہ اللہ میں قربان جاواں دوسرے فرشتے دا نام اللہ پاک نے بیان کیتا ہے فرمایا جبریل و میکالا دوسرے فرشتے دا نام میکائیل ہے یہ بھی ذکر قرآن پاک اندر حدیث پاک اندر آندہ ہے حضرت سعد رضی اللہ تعالیٰ بیان کر دینے بدر دی لڑائی اندر میں بے کیا ایک سفید رنگ دا لباس پہنیا بندہ اللہ دے پیغمبر دے دائیں پاسے ایک سفید رنگ دا لباس پہنیا بندہ اللہ دے پیغمبر دے بائیں پاسے آ گیا ایک سجے پاسے ایک کھبے پاسے فرمایا ان دو میں کون سان ایک جبریل سی دوسرا میکائیل سی اللہ اللہ لہذا پتہ لگا ایک فرشتے دا نام میکائیل ہے ایک اللہ تیسرا فرشتہ ایک دن نام نبی پاک علیہ السلام حضرت جبریل امین پوچھ دینے جبریل میں کدی میکائیل نو ہس دیا نہیں ویکھیا میں کدی میکائیل نو مسکران دیا نہیں ویکھیا حضرت جبریل عرض کر دینے محبوب جدو دی اللہ پاک نے جہنم بنائی ہے ادو دج میکائیل نے مسکرانا ہی چھڑ دیتا ہے میکائیل اس تو بعد کدی نہیں مسکرائے جدو دی اللہ پاک نے جہنم بنائی ہے لاہوریا میکائیل فرشتے نو جہنم تو ڈر پیا لگدا ہے اج دے زانی نو نہیں لگدا اج دے شرابی نو ڈر نہیں لگدا اج دے بدکار نو ڈر نہیں لگدا اج دے بد فیلی کرن والے نو ڈر نہیں لگدا اج دی بے پردہ عورت نو ڈر نہیں لگدا اج دے گندے مشرک نو ڈر نہیں لگدا اج دے بدعتی نو جناب ڈر نہیں لگدا خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ آنکھوں کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اپنے رب کو جوانی میں بھولا کر تو اور طاقت کے پوتے پہ پھولا کر تو جب جوانی ڈلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اللہ اللہ توجہ کرنا درار حضرات محترم تیسرے فرشتے دا نام اسرافیل ہے صحیح روایت ہے نبی پاک جدو رات دے وقت بیدار ہویا کر دے اللہ دے پیغمبر دعا پڑھیا کر دے اللہ
اللہم رب جبرائیل و میکائیل و اسرافیل. لہذا پتہ لگا تیسرے فرشتے دا نام اسرافیل ہے. حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماتے ہیں علی میدان احد اندر ایک فرشتہ تیرے نال سے، ایک فرشتہ ابو بکر صدیق دے نال سے، ایک فرشتہ پہلی صف اندر موجود سی. تین فرشتے میدان احد اندر اترے. محبوبہ کیڑے کیڑے؟ فرمایا ایک جبرائیل آیا، دوسرا میکائیل آیا، تے اگے صف اندر جڑا فرشتہ لڑدا پیا سی او دا نام اسرافیل سی. نبی پاک فرماتے ہیں بڑا بڑا فرشتہ اسرافیل ہے. اللہ اللہ نے قربان جاما چوتھا فرشتہ ملک الموت ہے. ملک الموت ہے جدا ذکر سی اسرائیل دے نام تو کرنے اسرائیل نام مجھے قرآن کریم میں کہیں نہیں ملا، نہ ہی مجھے کسی حدیث میں نظر آیا. البتہ ملک الموت ایک فرشتہ ضرور ہے. اللہ اللہ میں قربان جاما تو اور فرشتیاں دا ذکر اللہ پاک نے پہلے بارے اندر فرمایا وما انزل علی الملکین ببابل ہاروت و ماروت. ہاروت بھی ایک فرشتے دا نام ہے، ماروت بھی ایک فرشتے دا نام ہے. حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماتے ہیں جدو گندے بندے نو قبر وچ لٹا دیتا جاندا ہے فجاءتہم ملکان اسودان ادراکان یقال لاحدہم المنکر والآخر النکیر. تو فرشتے قبر اندر آندے نے، ایک دا نام منکر ہے، دوسرے دا نام نکیر ہے. ایک فرشتہ اللہ پاک نے جہنم تے مقرر کیتا ہے او دا نام مالک ہے. ایک فرشتہ اللہ پاک نے جنت تے مقرر کیتا ہے، جنت دا دربان بنایا ہے، او دا نام رضوان ہے. حضرات دی وقار چند فرشتے جنہاں دا ذکر کتاب و سنت وچ ملدا ہے، لیکن دا معنی یہ نہیں کہ فرشتے نہیں نے. فرشتے اللہ پاک دے بے شمار فرشتے نے، لا تعداد فرشتے نے جنہاں دی تعداد بندے نہیں جان دے. اللہ پاک دی ذات انہاں دی تعداد جان دی گے. اللہ اللہ نے قربان جاما لاہوریا اللہ پاک نے طاقت کنی دیتی ہے نا فرشتیاں نو. قرآن پاک اندر آندا ہے جدو حضرت لوط علیہ السلام دی قوم دی عذاب آیا، چار بستیاں سن سدومیاں دیاں. قوم لوط دیاں چار بستیاں سن جنہاں دے وچ بندیاں دی تعداد 4 لاکھ تو زیادہ سی. عورتاں بکھریاں، انہاں دے ڈنگر بکھرے، انہاں دے مکانات بکھرے. چار بستیاں تے بندے 4 لاکھ دی تعداد اندر. قرآن کہندا فجعلناها عالیہا سافلہا. اللہ پاک دی جدوں عذاب آیا نا اللہ پاک نے جبریل امین نو کلایا ہے. جبریل امین نے 4 دیاں 4 بستیاں اپنے کو پر اتے تاں چک لیاں نے، ایک کو پر اتے تاں چک لیاں. اندازہ کرنا کنی طاقت ہوئے گی جبریل امین دی کہ جنہیں 4 بستیاں ایک کو پر اتے تاں چک لیاں. اللہ اللہ نے قربان جاوا انی طاقت ہون دے باوجود انی بڑے وجود ہون دے باوجود انی پھرتیاں ہون دے باوجود یار انہاں اللہ دی کدی نا فرمانی نہیں کیتی، انہاں کدی غرور نہیں کیتا، انہاں کدی تکبر نہیں کیتا، انہاں کدی اللہ دے سامنے نا فرمانی دا اظہار تک نہیں کیتا. بلکہ صحیح روایت اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام اور اللہ دے پیغمبر دے صحابہ بیٹھے نے، آسمان تے دیکھیا ایک چنگاری ادھر نکلی ادھر چلی گئی. نبی پاک فرماتے ہیں میری یارو اے جڑی چنگاری نکلی دے بارے تہاڈا کی موقف ہے؟ محبوب اسی تے سمجھنے جدو کو بڑا بندہ بڑی طاقت والا بندہ مردا ہے ادو چنگاری ادھر نکل کے ادھر جاندی ہے. میرے آقا فرماتے ہیں نا کسے تے جمن تے مرن والے نا دا تعلق کوئی نہیں. محبوبہ پھر کیوں ہوندا ہے؟ فرمایا 4 فرشتیاں اللہ پاک دارش چکیا ہویا ہے وَيَحْمِلُ عَرْشَ رَبِّكَ فَوْقَهُمْ يَوْمَئِذٍ ثَمَانِيَةٌ. قیامت والے دن 8 فرشتیاں اللہ دارش چکیا ہویا ہوئے گا. آج 4 فرشتیاں اللہ پاک دارش چکیا ہے. جدو اللہ پاک اپنی عرش
پیشے بری تے کسے گل دا فیصلہ فرما دینے تے جناب پہلے آتھے جناب فرشتیاں آر چکے ہیں وہ 4 فرشتے اللہ دیاں حمدہ بیان کر لگ جاندے نے وہ نبی آباد پہلے آسمان دے فرشتیاں تک ہے 7ویں آسمان دے فرشتیاں تک جاندی ہے وہ بھی سن کے 7ویں آسمان والے فرشتے اللہ دیاں حمدہ بیان کر لگ جاندے نے 7ویں آسمان تو بعد 6ٹی آسمان تے آندی ہے 6ٹی آسمان دے فرشتے بھی حمدہ بیان کر لگ جاندے نے 6ٹی آسمان دی گونجے 5ویں آسمان تے آندی ہے 5ویں آسمان دے فرشتے بھی حمدہ بیان کر لگ جاندے نے 5ویں آسمان دی گونجے 4تھی آسمان تے آندی ہے وہ بھی اللہ دیاں حمدہ کر لگ جاندے نے 4تھی آسمان دی آواز آندی ہے وہ بھی حمدہ کر لگ جاندے نے گونج 3ری آسمان تے آندی ہے وہ بھی حمدہ بیان کر لگ جاندے نے گونج 2ری آسمان تے آندی ہے وہ بھی حمدہ بیان کر لگ جاندے نے گونج 1لی آسمان تے آندی ہے وہ بھی حمدہ بیان کر لگ جاندے نے میرے پیغمبر نے فرمایا 7 آسمان اللہ کی حمد سے گونجنے لگتے ہیں 7 آسمان آتے میرے رب دیاں حمداں دی گونج پہ جاندی ہے میرے رب دی تسبیح دی گونج پہ جاندی ہے اللہ جاندا ہے سچی گل جے پوچھو نا تے قرآن سچی گل کردا ہے وما قدر اللہ حق قدری اسی اللہ دی قدر ہی نہیں کیتی سانو پتہ ہی نہیں کہ ساڈے مالک دا رتبہ کیڈا بلند ہے ایس قوم نو کی پتہ رب دی قدر دا ایک کدی جناب کچھوے کے سجدہ کردے نے ایک کدی جناب ٹالی کے سجدہ کردے نے ایک کمڑے کدی بیری کے سجدہ کردے نے وہ ایک قوم رب دی عظمت کی سمجھے گی کہ جنہاں نو قرآن وچ رب دا نام تے نظر نہ آوے توے تے پئی روٹی تے رب دا نام لکھیا نظر آوے کدی یہ ٹماٹراں تو اللہ دا نام لب دینے کدی آلوواں تے اللہ دا نام لکھیا لب دینے کدی بکرے تے چھترے تے اللہ دا نام لکھیا لب دینے تے جنہاں نو کچھ نہ لبدے تے او نکا جا بچہ کہ جڑا ہجے چج نال جوانی بھی نہیں چڑھیا او جڑا ہاتھ وچ موبائل پھڑ کے پب جی گیم کھیلے یہ ایڈی بے وقوف قوم ہے کہ جناب او دے کولوں تھپڑ کھان تر جاندی ہے انہیں کیا پتہ اللہ کی عظمت کا تمہیں کیا پتہ میرے مالک کی شان کا تمہیں کیا پتہ میرے مالک کے جاہو جلال کا تمہیں کیا پتہ میرے مالک کی عظمت کا کل یوم ہوا فی شان ہر روز میرے مالک کی نئی شان ہے ہر روز میرے مالک کا نیا سے نیا مقام ہے تمہیں کیا پتہ میرے مالک کی شان کا اور تسی ٹاکیاں جوگے اور تسی ٹالیاں جوگے اور تسی بیریاں جوگے اور تسی اونا بارا چوکے کہ جنہ بارا چاج نال استنجا کرن دا ول نہ وے اونا کے چک دے جے لاکھ لعنتیں جتیاں بدبختاں تے جڑے رب نو چھڈ کے غیر اللہ تے چک دے پھرن جڑے مالک نو چھڈ کے قبراں دیاں ڈھیریاں تے سجدے کردے پھرن جڑے اللہ دی ذات نو چھڈ کے ایک کدی ایتھے تے کدی اوتھے او تواڈے عقیدے تے بھی لاکھ لعنت اور تواڈے فعل تے بھی لاکھ لعنت تسی چھڈیا کینوں تے منیا کنوں اور تسی کہہ دے مگر لگے پھر دے جے تانوں پتہ ہی نہیں کہ مالک دی عظمت کیا ہے تانوں پتہ ہی نہیں کہ مالک دی شان کیا ہے آؤ ہم سے پوچھو ہم اپنے مالک کی عظمت کو بیان کرتے ہیں اور علن کہتے ہیں ہم کٹ تو سکتے ہیں مر تو سکتے ہیں لیکن کسی غیر کے سامنے جھکنے کا سوچ بھی نہیں سکتے میں تو اللہ جاندہ پریشان ہے ویڈیو پہ کہ نکا جا بال کا دا بچونگڑا کا دا بچونگڑی جائی ایڈا کبال آتھج موبائل پب جی گیم کھیل دا تو بڑے بڑے کمڑے کھوجو ادھر چھٹ مار دا ادھر جناب تھپڑ ماری جان آپ پہ قوم ہی تھپڑا جان روتے ہو مہنگائی آگئی اپا ساڑھے پلے کی ہے جڑی قوم نے اللہ کے جھکنا ہی نہیں انہوں نے کی عزت لبڑی ہے عزت اسے کبھی نہیں ملتی جو مالک کا در چھوڑے قوم غلام قوم اللہ جائے کوئی نکے پیر دی غلام کو کاڑے پیر دی غلام کو وڈے پیر دی غلام کو چھوٹے پیر دی غلام کوئی ٹالیاں دی غلام کوئی بیریاں دی غلام رہیں دی کھوندی بڑیاں دی غلام قومی غلام اور کہندے ہو بھی عزت ملے گی عزت نہیں مل دی ہے
عزت ان کو ملتی تھی جنہوں نے اپنا سر تو کٹایا لیکن غیر کے سامنے کبھی نہ جھکایا۔ اللہ پتر تینوں کی مسئلہ ہے؟ اللہ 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 توجہ کرنا خضرات ذی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال میرے مالک دی عظمت نوٹ کرو ذرا ستی آسمان اللہ پاک دیاں حمداں تے ثناواں نال گونجن لگ جاندے نے۔ نبی پاک نے فرمایا ہے جڑا آسمان دنیا ہے او دے تے ایک مقام انو عنان کیا جاندا، عنان اس مقام تے فرشتے بیٹھ کے ڈسکس کر دینے اللہ پاک دے احکامات دے متعلق ہے۔ ادھر زمین تو شیاطین تاں چڑھ دینے پہلے آسمان نال کان لا کے گلاں سننا چاہندے نے وہ دو فرشتے پھر انہوں مار دینے نا وہ چنگاری پھر سانو نظر آندی گئے۔ حضرات ذی وقار توجہ کرنا درال اللہ پاک نے انہاں فرشتیاں دیاں مختلف ڈیوٹیاں لگائیاں۔ جبریل امین اللہ پاک نے پیغام رسا بنایا، اسرافیل سور اندر کرنا اندر پھوک مکار نوابتے تیار، ملک الموت لوکاں دیاں روحاں قبض کر دینے اللہ دے حکم دے مطابق۔ حضرات ذی وقار منکر نکیر حساب و کتاب کر دینے قبران دے اندر۔ اللہ پاک نے مختلف ڈیوٹیاں لگائیاں اور کئی فرشتے ہیں جدے نے جڑی اللہ پاک دی زمین تے بھی اتر دینے ساڑھے واسطے کئی سبق بن کے بھی اتر دینے نا۔ ایاں دیاں ڈیوٹیاں اللہ پاک نے پہاڑاں تے لگائیاں۔ نبی پاک فرما دینے ایک دن ایک فرشتے نے میں نو سلام بلایا، میں سلام دا جواب دیتا، میں نو عرض کردہ محبوب میں پہاڑوں کا فرشتہ ہوں، اللہ پاک نے مجھے پہاڑوں پر متعین کیا ہوا ہے۔ ایک فرشتے دی ڈیوٹی اللہ پاک نے بادلاں تے لگائی ہے، اللہ پاک نے ایک آگ دی تلوار دے آپ اندر پکڑائی نا۔ اللہ نے قربان جاما اے مختلف ڈیوٹیاں اللہ پاک نے لگائیاں۔ حضرات ذی وقار کئی فرشتے جتے نے جڑے زمین تے اتر دینے انسانی شکل دی اندر سانو سمجھان واسطے وعد و نصیحت واسطے۔ ایک دن نبی پاک علیہ السلام تشریف فرما اللہ دے پیغمبر دے صحابہ بیٹھے ہوئے، ایک بندہ آیا نبی پاک دے سامنے آ کر کے دو دانوں کے بیٹھ گیا، میرے پیغمبر کو سوال کر دے۔ اللہ دے پیغمبر سوال دا جواب دین دینے تے جواب سن کے کہیں دے تسی بالکل درست جواب دیتا۔ پھر دوسرا سوال کر دے، نبی پاک جواب دین دینے پھر کہیں دے سونیا تسی بالکل درست جواب دیتا۔ نبی پاک علیہ السلام جناب سوالہ دی جواب دین دے گئے، وہ میرے پیغمبر دیا جواب نو درست کہیں دا گیا۔ آخر اٹھ کے چلا گئے، صحابہ عرض کر دینے محبوب بڑی عجیب بات ہے، آپ بھی سوال کردہ ہے تے جواب تو بعد آپ ہی کہندہ ہے کہ توڑا جواب صحیح ہے۔ ایدہ مطلب ہے کہ انہوں جواب داتے پہلے ہی پتا سی۔ اللہ نبی پاک نے فرمایا ہاں ہاں انہوں سارے سوالاں دے جواب دا پتا سی تے نالے بندہ نہیں سی، یہ جبریل امین سی، یہ توانو توڑا دین سکھان واسطے آیا سی اور دسن آیا سی۔ دینوں نہیں جڑا جبریل دی زبان چ نکلے، دینوں ہے جڑا جبریل کملی والے نو دسے تے کملی والے دی زبان چ نکلے۔ اللہ نے قربان جاما حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماتے ہیں تم سے پہلی قوموں میں ایسے لوگ گزرے جو اللہ کے نبی بھی نہیں تھے، اللہ کے پیغمبر بھی نہیں تھے، اللہ کے رسول بھی نہیں تھے، لیکن اس کے باوجود ان کے پاس فرشتے آیا کرتے تھے، فرشتے ان سے مصافحہ کیا کرتے تھے۔ نبی پاک علیہ السلام دے ایک صحابی اللہ دی پاک کتاب قرآن پاک دی تلاوت کر دے پہنے نا، قریب انہاں دا بیٹا لیٹی آئے، اچانک انہاں دا گوڑا بلکن لگ پیا، شاک پیا کہ کتے میرے بچے نو نقصان نہ پہنچا دے وے، تلاوت بند کر دی تھی دے بچے کل چلے گئے۔ فرمان دینے میں دیکھی آئے بدلان دا ایک جناب ٹکڑا میرے گھر دے کھوڑوں دی اوپر جا رہی ہے، وہ جندر مختلف قسم دے کمکمے نظر آئے، وہی کمکمہ سفید کلر دا کو ریڈ کلر دا کو جناب گرین کلر دا۔ میں واقعہ نبی پاک کے بیان کیتا، نبی پاک فرما دینے اے اللہ دے نوری فرشتے سن جڑے تیری زبان تو قرآن سنن آئے سن، اگر تو قرآن پڑھتا رہندا تو فرشتے تیرے کول بیٹھ کر کے تیری زبان تو قرآن سن دے۔ اللہ میں قربان جاواں
حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماتے نے پرانے زمانے دا ایک بندہ کچھ دنوں تو بعد دوسری بستی دے اندر اپنے ایک دوست نوں ملن واسطے جاندا اپنے ایک یار نوں ملن واسطے جاندا ایک دن اللہ پاک نے فرشتہ دوواں بستیاں دے درمیان اندر انسانی شکل اندر مبعوث فرمایا یہ اپنی بستی چوں نکلیا ہے اگلی بستی دے رستے تے پیا تے سامنے بندہ آ گیا وہ کدھر جا رہے ہیں میں فلاں بستی اندر جا رہے ہاں کی لین جا رہے ہیں اپنے بیٹی نوں ملن جا رہے ہیں روٹی کھانی ہے تاں جا رہے ہیں وہ کہندا نہیں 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 چاہ دا کپ پینا ہے تاں جا رہے ہیں نہیں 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 روٹیاں تے گھرے بھی کھا لیندیاں نے چاواں تے گھرے بھی پی لیندیاں نے میں یار دے دیدار دا بھکھا ہاں میں روٹیاں دا بھکھا نہیں میں اپنے یار دی ملاقات دا بھکھا ہاں چاواں دا بھکھا نہیں میں اپنے یار دی خیر و خیریت دا بھکھا ہاں میں روٹیاں تے چاواں تے سالنا دا بھکھا نہیں اللہ پاک نے آسمان تو فرمایا میرے بندے نو کہہ دے اے میرے بندے وہ فرشتہ آن والا انسانی شکل اندر کہندا ہے اللہ دیا بندیا میں بندہ نہیں میں فرشتہ کھا مینوں اللہ نے انسانی شکل اندر تیرے کول تھاں بھیجیا ہے تاکہ میں تینوں دساں جویں تو اس بندے نال پیار کرنا ہے میں اللہ تیرے نال پیار کردا ہے جویں تو دے نال اخلاص نال پیار کرنا ہے اے مالک بھی تیرے نال پیار کردا ہے اللہ میں قربان جاواں لہذا پتہ چلیا کچھ فرشتے اللہ دی زمین تے ساڈی بات و نصیحت واسطے بھی آندے رہندے نے اے تواڈے لاہور دا یہ علاقہ چھرائے مولانا عتیق اللہ عمر صاحب دی زبان چوں میں گل سنی فرماندے نے چھری دی ایک جامع مسجد دے اندر مغرب دی نماز ہو گئی ہے ایک بابا جی نماز پڑھی ہے پہلی صف اندر چٹی داڑھی چٹا لباس پہنیا نورانی چہرہ ہر بندہ ویکھدا ہے تو دی نظر ٹک جاندی ہے نا کچھ بندے چلے گئے نماز پڑھ کے تے کچھ باقی نے آپس اندر چیم گوئیاں ہوندیاں پیاں نے یار بابا کدی ویکھیا کوئی نہیں اے کون ہوئے گا بابا اے کون ہوئے گا شاید کوئی سفیر ہوے ایک بندہ اگے بڑھیا تے کہندا بزرگو لگدا تسی سفیر ہو مسافر ہو میں تواڈے واسطے کھانا نہ لے کے آواں ونے آکھا بیٹا ٹھیک ہے کھانا لے آؤ لیکن شرط ہے میں حلال کھانا وا میں حرام نہیں کھاندا وہ ہس پیا کہن لگا بابا جی میں زمیندار بندہ واں میری تے روزی ہے ہی حلال دی ہے اوتھوں زمین چوں گڈ لینی فصل تے گھرے لے کے آ جانی راہ وچ رولا ہی کوئی نہیں حرام دا اللہ تے بزرگ کہن لگا میرے کول بیٹھ جا کول بٹھا کے کہن لگا ہے اچھا میں نے ایک گل تے دسنا کیا کدی انج ہویا ہے کہ تیری جناب زمین نو پانی دا وقت مقرر ہوے جڑا پانی زمین نو لگدا ہے نہری پانی لگدا ہے تیرا وقت پورا ہو گیا وے پانی دا تے تو جناب پانی بنیا نہ ہوے پانی اگلے بندے ول نہ کلایا ہوے جدا اگلا حق بندا اگلی جدا ٹائم ہے نا وہ کہندا جی میں تے پانی نہیں لگاندا مزدور لگاندے نے گارنٹی تے میں نہیں دے سکدا ہو سکتا ہے کہ وعدہ کاٹا ہویا ہوئے وہ کہندا پھر میں تیری گھر دا کھانا نہیں کھا سکدا ایک ڈاکٹر صاحب بیٹھے سن کی آ گئے بابا جی پھر میں کھانا لیا کے تانوں کھلاواں میرا تے کامی لوکاں نوں بچان دا ہے میری تے کمائی بالکل پوتر تے پاک ہے اچھا با ڈاکٹر صاحب بیٹھ کے گل دسو نا کدی جو ہویا ہوئے کسے مریض دے متعلق تانوں پتہ ہوے کہ تہاڈی فیس نہیں ادا کر سکدا یہ بیچارہ دوائیاں دا خرچہ بھی افورڈ نہیں کر سکدا لیکن اس دے باوجود تسی او دے کولوں فیس بھی لئی ہوے تے خرچہ بھی افورڈ کروایا ہوے اس چیز دی گارنٹی دیندے ہو کہ زندگی وچ کدی انج نہیں کیتا انہاں کہ بابا جی ایڈی وڈی گارنٹی تے میں نہیں دے سکدا وعدہ کاٹا تے شاید کدی ہو گیا ہوے زندگی دے اندر بیٹا میں تیرے گھر دا کھانا نہیں کھا سکدا میں تیرے گھر دی روٹی نہیں کھا سکدا تے مسجد دے قاری صاحب اگے ہوئے انہاں آکھیا جی بابا جی پھر میں ہی رہ گیا واں تے میرا تے رولا ہی کوئی نہیں میرا تے مسئلہ ہی کوئی نہیں میرا تے کھانا دانا حلال دا ہے کوئی مسئلہ کوئی نہیں اچھا قاری صاحب ہے کہ گل سنو نا بہ گئے کوئی قرآن پاک دی ہے تے کوئی نبی پاک دی حدیث دی ہوے جڑی پڑھی ہوے سنائی ہوے لیکن او دے تے تسی آپ عمل نہ کیتا ہوے بابا جی نکیاں موٹیاں کمیاں کوتاہیاں تے بندے کول ہوئی جاندیاں نے میں گارنٹی نہیں دے سکدا تے پاپا اٹھیا ہے ٹردا جاندا ہے تے نالے کہندا جاندا ہے میں
मैं तेरे घर दा भी खाना नहीं खा सकदा। ये आपस अंदर हैरान परेशान ने और जनाब आपस अंदर करदे ने कैसा बाबा है, ये किवें दा बंदा है। इन्हां दे गल्लां करदियां मस्जिद विचों बाहर निकल गया। पिछे गए ने कोई शै ही नजर नहीं आई, पिछे गए ने पता ही नहीं किधर चला गया। हो सकता है अल्लाह पाक ने फरिश्ता कलाया होया होवे जिहड़ा दर्श देना आया होवे। अपनियां रोजियां पाक कर लो, अपना खाना दाना पाक कर लो, अपने पेट विच जाने वाले लुकमियां नूं पाक कर लो। पैदा करने वाले रब की कसम है लाहौरियो, वो बच्चा कभी भी हाफिज कुरान नहीं बन सकता। जिसके पेट में हराम का लुकमा चला जाए वो कभी भी आलमे दीन नहीं बन सकता। जिसके पेट में हराम का लुकमा हो वो कभी भी इंसानियत का खैर खा नहीं हो सकता। जिसकी परवरिश हराम के लुकमे से की जाए, मैं लिख के देने के लिए तैयार हूँ। जाओ इंसानी तारीख उठा के देखो, जिन्होंने जमाने की हिक पे खड़े होकर जमाने में राज किया, जो मर्दे कलंदर बने, जो मर्दे मुजाहिद बने, जो मैदानों के गाजी बने, जिनके नाम से कुफर डरता था। जानते हो उन्होंने कभी जिंदगी में हराम का लुकमा नहीं खाया था। पुरानी बात को छोड़ो, हजरत अल्लामा इहसानुल्लाह ज़हीर शहीद रहमतुल्लाह ताला अलैह के मुताल्लिक मैंने सुना और मुतवातर ये बात मैं सुनता चला आ रहा हूँ कि उनके वालिद मोहतरम उनके लिए खाना सियालकोट से भेजा करते थे कि मेरा बेटा मदरसे का खाना नहीं खा सकता, हमें अल्लाह पाक ने दौलत से नवाजा है और ये सदकात और खैरात का माल है, मेरा बेटा इससे खा नहीं सकता, मेरे बेटे पर यह खाना जायज नहीं है। और जब लोग अपने बच्चों को इस तरह रिज़्क़े हलाल खिलाया करते थे, फिर वो जमाने में गाजी पैदा हुआ करते थे, फिर वो कुफर की आंखों में आंखें डालने के काबिल हुआ करते थे। जिसकी परवरिश हराम से हो, पैदा करने वाले रब की कसम है, ना वो मुजाहिद बन सकता है, ना वो रब के कुरान का कारी और आलिम बन सकता है। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरा तेजी वकार गौर कर दे जाना। कारी साहब कामों की अजे भी जिंदा मौजूद ने। अल्लाह अल्लाह जिन्हों ने मैनू गल सुनाई वो अजे भी जिंदा मौजूद ने। फरमाते ने कि कामों की एक मस्जिद के अंदर एक सफीर आया और जनाब ऐलान किया अपनी मस्जिद वास्ते। ते बाद अंदर मस्जिद के कारी साहब जो सारे चले गए ना, वो कहता जनाब ए बाबा जी मैं तुहाडे वास्ते खाना लेके आवां। बाबा कहता खाना मैं खाना है पर देसी घ्यो विच देसी कुकड़ खाना है, देसी घ्यो विच देसी मुर्गा खाना है। जिवें तुहाडा हासा निकल गया ना, वो कारी साहब कहते ने मेरा भी हासा निकल गया। कल दा सवीर ते वेखो ते नहरे चेक करो, देसी घ्यो च देसी कुकड़ खाना है। और कहन लगे मैं आख्या भी मेरे घर दा भाई जिवें दा हैगा उवें दा मैं लिया देवां, हुण मैं तेरे देसी कुकड़ देसी घ्यो किथों लैके आ। मैं गल्लां करदा करदा घर चला गया। मैं घर जाके बैठा ते दरवाजे ते दस्तक होई गए, बच्चा की आए। थोड़ी देर बाद बच्चा वापस है, एडा बड़ा बर्तन च करके दोवां हाथां च पकड़िया ते लैके आंडिया है। मैं आख्या बेटा की है? अबू जी साला ने फरमाते ने नेड़े लैके आ ते मेरी अकल हैरान रह गई। देसी कुकड़ ते देसी घ्यो विच पकिया होया है। फरमाते ने जी करके ठुल्ला भरिया होया, इंज करके कौला भरिया होया। कहते ने मैं हसदा दा बाबा जी दे अगे ले जाके रख दिता। लै बाबा खा, अल्लाह पाक नू तेरा तवक्कल ते कॉन्फिडेंस इतना पसंद आया है। शायद अल्लाह पाक ने वो बच्चा निकलाया कोई फरिश्ता ही गला देता है। जब रब को मंगिए एडे मुतमैन हो के फिर लब भी जाता है। कोई लायक हो तो हम शान कही देते हैं, कोई लायक हो तो हम शान कही देते हैं। असी लैक नहीं असी नलैक हो गया, और लोगों असी नालैक हो गया। असी लैक हुंदे ते किथे कुरान जलदा, असी लैक हुंदे ते किथे सारे रोड़े बनदे। अल्लाह दी कसम है मैं की दसां ते की ना दसां, दसन दा वक्त कोई नहीं। उन्हां नूं की कहना है, असी आप बड़े बेवफा हां। साडा कुरान नाल प्यार किन्ना कुवे जो कुरान पाक दियां गुस्ताखियां होंदियां पईयां ने। और रही बात
سویڈن کی، میں نے جمعے میں بھی کہا، آج بھی کہوں گا، یہ قرآن کریم اللہ پاک کی کتاب ہے اور سویڈن کی زیادہ تر آبادی عیسائیوں پر مشتمل ہے۔ عیسائی کس کو نبی مانتے ہیں؟ حضرت عیسیٰ علیہ السلام کو۔ عیسائی کس کی عزت کرتے ہیں؟ سیدہ مریم صدیقہ کی۔ یہودی حضرت موسیٰ کو اپنا نبی مانتے ہیں، ہم بھی انہیں اللہ کا نبی مانتے ہیں، ہم بھی ان پر ایمان رکھتے ہیں، لیکن کمڑیاں دی حد دیکھ لو، یہ قرآن کریم میں حضرت موسیٰ کا نام 136 بار استعمال ہوا، ایک قرآن پاک میں سیدنا حضرت عیسیٰ کا نام 25 بار استعمال ہوا، ایک قرآن کریم میں سیدہ مریم کا نام جناب 28 مرتبہ استعمال ہوا، تورات کا لفظ قرآن کریم میں 15 مرتبہ استعمال ہوا، انجیل کا لفظ قرآن کریم میں تقریباً 11 مرتبہ استعمال ہوا، اور سویڈن کے قرآن پاک کو جلانے والے اور حکومتوں، میں تمہیں یہ پیغام دینا چاہتا ہوں، تم نے اپنے نبی کے 136 نام جلائے، تم نے اپنے نبی عیسیٰ کے 25 نام جلائے، تم نے سیدہ مریم کے 28 نام جلائے، تم نے تورات کے 15 نام جلائے، تم نے گوسپل انجیل کے 11 نام دیے۔ کی کیتا تسی دسو کی کیتا ساڈے حسد وچ آ کے ساڈے نال ساڑ کر کے اپنے نبیوں دے نام جلان دیو، ہم تو ان کی عزت کرتے ہیں، ہمارے تو ایمان کا وہ حصہ ہے، ہم کرتے رہیں گے، اور کمی ساڈی اندر ہے، ایک کمی ہے، اسی قرآن پاک نال محبت نہیں کر دے، جھوٹے دعوے کرنے سچی محبت نہیں کر دے، جتن سچی محبت قرآن نال کران گے ادھر کوئی گستاخی کی جرت نہیں کرے گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔